جیونا بھی ہو جائے جہاں سرکار دا ہو کے جیوے اندروں بھی حضور نال وفا کرے باہروں بھی سرکار نال ٹردا ہوئے گلی دے اندر تے ٹردا وے کوئی آکھے محمد بوٹے دا پتر نبی پاک نال پکی وفا کرن والا ہے انج تعریف ہونی چاہیے اے میرے او سے سونے نال آکھو ساڈے او سے سونے نال لگ گئی ہے ساڈی اجے بول نہیں رہے جڑے بول رہے اور مزے نہ بولو انہاں دا نہیں دل کردا نہ بولن جڑے بول دے او تے محبت نہ بولو ساڈے او سے سونے نال لگ گئی ہے جڑا توڑ یاریاں ٹوٹ جاندیاں نے سجن چھڑ جاندے نے اماں بھی چھڑ جائے گی ابا بھی چھڑ جائے گا عزیز و اقربا رشتہ دار بھی چھڑ جان گے منا مٹی پا کے واپس آن گے پر ایک گل یاد رکھی ساڈے او سے سونے نال لگ گئی ہے جڑا توڑ اللہ تواڈے بازو سلامت رکھے آکھو ساڈے چس نہیں آئی اجے پڑھو گے تو پھر چس آنی نا کلیاں بات سنان دا مزہ نہیں آندا رات نو بچیاں نو بھی بات انہوں سنائی جاندی جڑا جاگدا ہوئے ستیاں نو تے کوئی گل بھی نہیں سناندا تے مزے نال آکھو ساڈے او سے میاں والی دی جیل اندر دروگا جیل آندا علم دین او علم دین ساری رات تینوں لب لب شدائی ہو گئے ہیں تو تے اپنی کوٹھری دے اندر ہی کوئی نہیں سا ہن اچانک کتھوں آ گیا ہے تیرا کمرہ روشن کیویں ہو گیا غازی صاحب فرمان لگے چپ کر تیری عقل وچ آن والی گل نہیں میری او مسکرا گیا کو سبحان اللہ اور مرے نال سبحان اللہ غازی علم الدین فرمان لگے بابا اے تیری عقل اندر سمان علی گلی نہیں ساری رات میں اپنے کمرے اندر موجود کوئی نہیں سا علی مولا سرکار تشریف لے آئے سا مینوں سرکار دی کچہری اندر لے گئے ہن آخری ویلا ہے میری سرکار آپ چھڈن آئے نے اے نور دیاں لائٹاں جڑیاں نکلیاں نے کوئی ہور نہیں بس میرے اوس بولیں جی آپ قاری صاحب تو ہی تے پڑھو اوے کوئی پڑھے نہ پڑھے شاہ صاحب تے نوکر تے پڑھن ساڈے اوس سونے نال ہاں ساڈے اوس سونے نال لگ گئی ہے جڑا توڑ حضرت بلال ننگے پنڈے مکے دے اندر کسیٹیا جاندا رہا چھاتی تے گرم پتھر رکھے جاندے رہے پیراں اندر کل ٹھوکے جاندے رہے کوڑے مارے جاندے رہے بچے پتھر مار دے رہے آپ پھر بھی نبی پاک دی نعت پڑھتے رہے کوئی ڈر نہیں ہوندا انیاں تکلیفاں تے مصیبتاں چل رہے ہیں فرمایا تسی تے چولو تانوں کی پتہ میری ساڑی قبلہ پیر محمد بشیر احمد صدیقی صاحب نہ لگی میں اپنے مقدرات رشک کرنا میرا کیتا اللہ رسول دے فضل و کرم نہ لے ہے میرے بیانات اندر تسی سماعت کر دے ہو میں یہ گالانا جگتے جیوے دا پیر میرا کسے دا پیر کوئی نہیں
ہر مرید دا اے عقیدہ ہونا چاہیے پیر کامل ہوے بادشاہ ہوے او دا اے عقیدہ ہونا چاہیے میرے پیر ورگا پیر کوئی نہیں ہر محفل تے میں اللہ رسول دے فضل و کرم دے نال پیران دا نام لے کے اے نعرہ مارنا میرے پیر ورگا پیر کوئی نہیں جے انہاں نال لگ جائے اسی آنے ساڈے پیراں ورگا پیر کوئی نہیں کوئی آکھے قبلہ پیر علاؤالدین ورگا پیر کوئی نہیں پیر غلام محی الدین ورگا پیر کوئی نہیں سچے حق لیکن یہ بات دیکھو جڑا ابو بکر صدیق دا پیر نہیں نہیں تڑپ کے سبحان اللہ جڑا عمر فاروق دا پیر عثمان غنی دا پیر مولا علی دا پیر اس پیر ورگا اللہ دی قسم جگ تے پیر کوئی نہیں ساڈے بھائی جے پڑھو تو پھر میں شیر چھڑنا نہیں تو میں تو نہیں چھڑنا ساڈے جیڑا ہوندا نا مدرس بندہ استاد بندہ او دے اٹے ٹائم بڑیاں کوالٹیاں اللہ نے دے اندر رکھیاں ہوندیاں او قاری بھی ہوندا ہے نعت خواں بھی ہوندا ہے او نقیب بھی ہوندا ہے او خطیب بھی ہوندا ہے تے استاد بھی ہوندا ہے اے پیران دے صدقے دے نال اللہ پاک نے پانچ تے میرے اندر رکھیاں میں مولوی بھی ہاں مسجد دا امام بھی ہاں درس نظامی دے شعبے دے بچیاں دا استاد بھی ہاں حفظ دے بچیاں دا استاد بھی ہاں میں اللہ رسول دے فضل نال لکھا جا خطیب بھی ہاں میں نقیب بھی نقابت کرن نہیں دیا 1.5-2 گھنٹیاں تو میں قاری بھی اللہ رسول دے فضل و کرم دے نال 21 سال ہو گئے نا اللہ رسول دے فضل و کرم دے نال مصلے تے اللہ دا قرآن پڑھ دیا عید کا 22 سال چڑھنا جدو رمضان شریف آیا یہ سارا میرے مرشد دی دعا ہے تے بھلیو ہر بندے دا ایک اپنا انداز ہے تے میرا مدرسانہ انداز ہے خطیب والا تے معاملہ ہی بات ہے ہاتھ چوک کے آنکھوں ذرا شاہ صاحب قبلہ دی روح ٹھنڈی ہو جائے اسی اونا دے بچے ہیں سارا گلشن اونا دا سجے ہے بابا دے بلندہ کو ساڈے یا اللہ پاک جڑا ہجے بھی نہیں بولیا گھر جاوے تے نہ دی بیگم بھی انہاں نال نہ بولے تے یا اللہ جے بولن تے اماں بھی راضی ہو جائے ابا بھی راضی ہو جائے جے نبی دی نعت پڑھن تے پھر مدینے والا بھی انہاں تے ساڈے او سے سونے نال ہانی ہانی ساڈی او سے سونے نال لگ گئی ہے جڑا توڑ او بے وفائی ہے تے ادھر ہے ادھر تے بے وفائی نہیں ادھر تے بے وفائی نہیں ادھر تے حضور نے قبر اندر آنا فرشتیاں پوچھنا ہے ما کنتا تقولو فی حقی حاضر رجل وہ دس ایس سونے چہرے والے دے بارے تیرا عقیدہ کی سی تے جے عقیدہ اے ہویا ساری عمر نہ تائیں پڑھیاں نے تو بولے گا کہ نہیں بولے گا تے جے ایتھے ہی نہ بولیا تو اتھے کتے بولنا سی گل غلط ہے نہیں پیپر چ بندہ وہی لے کے آندا جس تیاری کیتی ہوئے تے جے ایتھے ہی جھکدا رہیا شرماندہ رہیا نہ مسیتے گیا نہ نماز پڑھی نہ قرآن پڑھیا نہ نبی دی نعت پڑھی تو اوتھے کی آکھے گا اوتھے تے او گل تے جاری نہیں ہونی جڑی دنیا تے جاری نہیں ہوئی یہ دنیا تے جو او ماضی استمراری گزرے زمانے اندر کی فرشتیاں نہیں پوچھنا ہن کی آنا ہے انہاں کہا کی آندا رہے ناروال بہ کے کی آندا رہے ہیں شکر گڑھ کی آندا رہے ہیں دکان تے کی آندا رہے ہیں گھر کی آندا رہے ہیں چوک چ کی آندا رہے ہیں تے جے کچھ آکھو گے تے پھر ہی اوتھے بولو گے نا تھوڑی جی لین بدلا اعلی حضرت مجدد دین و ملت اے بریلویاں دا عقیدہ اے جڑا سٹیج نال اللہ رسول دے فضل و کرم دے نال خدا دی قسم جو میں کشمیر تک بھی اور پنجاب دی جگہ جگہ تے بھی اپنے پیر خانے دی للکار کے مثال دینا اگر کسی نے صحیح عقیدہ سنی حنفی پیر دیکھنے نے میرے پیروں کو لے کے تے لہریہ شریف کا بچہ بچہ دیکھ لو اے کل پرسوں چول ماری ہے پچھلے ہفتے طارق مسعود نے
अपने आप को मुफ्ती आखदा देवबंदियां दा मौलवी है, उन्हें नबी पाक ते भौंक मार छड्डी। अल्लाह दे कुरान नूं आंदा है ते कुरान सही बनया ही नहीं, नबी पाक दे बारे आंदा पढ़ो लानत, कहो लानत उस बंदे ते लानत जेड़ा कुरान नूं गलत आखे, जेड़ा नबी पाक नूं अनपढ़ आखे, वो बगैरत आप अनपढ़ है, वो मेरा नबी ते रब कोलों पढ़ के आउण वाला है। अच्छा उन्हें चवल मार छड़ी। किबला पीर नूरुल आरिफीन साहब का फरमान आज मैं फेसबुक से शेयर किया है। आपने फरमा रहे सन कि मेरा ये रंग नहीं कि मैं किसी को जवाब देवां, बड़े मसाइल छेड़ते हैं असीं जवाब नहीं देंदे, लेकिन किते किते हजूर आप फरमा रहे सन किते ईमान का भी तकाजा है, किते ईमान भी है जी इत्थे चुप रहिए तो साडा ईमान जाता है। एक किबला पीर नूरुल आरिफीन साहब फरमा रहे सन जे नबी दी जात ते को भौंक मार दे असीं चुप रहिए तो साडी पीरी किधर जाए। आपने तकरीबन 17 या 21 मिनट नाहवी कवानीन और कवायद के मुताबिक मुफ्ती तारक मसूद नूं ऐसी धूल चटाई है कि जे बंदे का पुत्र होया तो हजूर दी जात ते ज़बान दराजी नहीं करेगा। तुसां वेखना पढ़िया करो, ये ध्यान रखा करो कि हर किसी की महफल च ना बढ़ जाया करो। वो पूछे तो ललकार के आखो साडे पीरां दा भी अकीदा सुच्चा है ते असीं उन्हां दा लंगर खाण वाले ते असीं भी पक्के हनफी ते बरेलवी हां। ते पिछले दिनों च बरेली वाले बाबे ते लाण ताण की बेईमाना ने। शमसुल आरिफीन साहब से भी बयान जारी होए, नूरुल आरिफीन साहब से भी बयान जारी होए, किबला पीर सुल्तानुल आरिफीन साहब से भी बयान जारी होए। सानू तो यही लभा पीरां दी औलाद सारी आला, उन्हां आख्या साडी जुत्ती तो नहीं मारिया जेड़ा आला हज़रत नहीं मानदा असीं उहनूं पीर ही नहीं मानदे। आला हज़रत मुजद्दिद दीन व मिल्लत कुश्ता इश्क रिसालत आपने नबी पाक सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम दी नात पढ़ी, अकीदत दे नाल पढ़ी, मुहब्बत दे नाल पढ़ी। आख्या सोहणिया मेरा ते अकीदा मेरा ते अकीदा सोहणे कायनात अंदर तेरे वर्गा ना नबी आया ना रसूल आया ना कोई ताजदार आया। मुल्के कौनैन में अंबिया ताजदार मुल्के कौनैन कौनैन दोवें जहान अंबिया ते ताजदार। आला हज़रत फरमांदे ने सोहणिया ताजदारो कयाता हुण भी हाथ थल्ले रखो तो मैनू यही लगना पक्का हनफी नहीं बैठा। ताजदारो अल्लाह हो अल्लाह हो अल्लाह। खड़े हो जाओ, पीर सब तशरीफ ले आए, बाहर आ गई। अल्लाह हो अल्लाह हो अल्लाह हो अल्लाह हो अल्लाह। रास्ता छाड़ दे उधर सूफी साहब अल्लाह हो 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 अल्लाह। तशरीफ रखें जी अपनी जगहों पर। माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। बैठ जाओ जी, बैठ जाओ जिथे जिथे जगह मिल गई। माशाअल्लाह माशाअल्लाह। तशरीफ रखो जी, तशरीफ रखो। भाई बास कहाँ अगे आ जाओ, अगे भाई पप्पू भी अगे आ जाओ। माशाअल्लाह। लो जी, जिनका था इंतजार वो आ गए, कह दो सुभान अल्लाह और नाले आखो अल्हम्दुलिल्लाह। अरबी का एक मुहावरा दरस निजामी च पढ़ाया जाता है, अल इंतजार अशद्दु मिनल कत्ल। इंतजार कत्ल नालों भी सख्त है। आशकां दी धड़कना तेज सन, इन्नी लेट हो गए, आ गए वो जिनका इंतजार था। आखो अल्हम्दुलिल्लाह, हाथ चुक के आखो अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। आ गए वो जिनका
बस साहबजादा साहब नात पढ़न लगे हुण भी जे तुसीं हथ चुक के आला हज़रत का कलाम ना पढ़ो तो मैं कुछ नहीं आखना, पीर ही कुछ कह देंगे। सबसे औला हो औला नाल पढ़ना भी है, जुबान अल्लाह ने दी बड़ी सोहनी, बड़ियां गल्लां करती, पर नबी दी नात पढ़े जिथे मौका आवे आखो सबसे औला औला नबी